آج کی اس بزم میں آنے والے کوئی عام انسان نہیں ہے۔ گجرانوالا بندیاں نال بھریا پیا، پنجاب بندیاں نال بھریا ہے، پاکستان بھریا ہے، مگر اج دے اس محفل مسجد دے افتتاح چ جمع ہونے والے قیامت نو فخر کرنگے، اور جڑے افتتاح دا اشتہار پڑھ کے مسجد دے افتتاح چ نہیں شامل ہوندے، وہ سر پھڑ کے اس دن کہنگے ہائے افسوس، کاش اسی اس جگہ تے چلے جاندے جتے ساڑے سجن پہنچے سی۔ اللہ سوال کرنگے بھی تسی افسوس کیوں کر رہے ہو؟ کہنگے مولا پہاڑ جنیاں نیکیاں، پہاڑ جنیاں نیکیاں اینا لوکاں نے آج تانوں پوچھیا کہ نیکیاں انیاں کتھوں آئیاں تے انہوں بھی نہیں پتا سی۔ تے مولا کریم تسی خود ارشاد فرمایا کہ او جڑی تو کجرا لے مسجد دے افتتاح تے گیا سن، او دو بعد تو کدی اس مسجد چ وڑیا بھی نہیں سا، تو دوروں آیا سا، مگر جد تک وہ مسجد قائم رہی تے اتھے لوگ نماز پڑھ دے رہے، اس افتتاح دی وجہ تو میں تیریاں نیکیاں لیدہ کردہ رہا ہے تے قیامت تک تیرے لی پہاڑ بن گیا ہے۔ تے جے ایک کڑی شامل ہونے والا بندہ جو تسی کھڑے بیٹھے ہو، وہ دیاں پہاڑ جنیاں نیکیاں بننیاں۔ میں کولوں نہیں گل کہی، سورۃ مائدہ قرآن مجید اللہ نے فرمایا تعاونوا علی البر والتقوی، نیکی دے کام چ تعاون کرنے والا نیکی چ برابر دا شریک ہوندا ہے۔ آج کتنے مسلمان بیٹھے ہو، تسی کوئی عام انسان نہیں۔ کوئی کہے گا میں کیا مولا سیلمے دا افتتاح کیتا، کوئی کہے گا میں کچی ٹاکی دا افتتاح کیتا، کوئی کہے گا میں دفتر دا افتتاح کیتا، کوئی کہے گا میں دکان دا افتتاح کیتا۔ تسی کتنے خوش نصیب ہو گے کہ اللہ دے دربار چ کھڑے ہو کے کہو گے اللہ اسا تیرے دربار دا افتتاح کیتا سی تیرا کار بنایا سی، تیرے کار دے اندر مولا کریم اسا ٹائم دیتا سی۔ تسی بہت عظیم انسان ہو، قسمیں تاڑے پیران دی مٹی میں اپنی اکھاں دا سرما بناواں کہ تسی اس جگہ دا افتتاح کرنا آئے ہو جتھے قیامت تک دین دے حافظ تے عالم تے کاری پیدا ہونے لے۔ اساں تے بزرگوں مر جانا ہے بھائی جان، اساں تے دنیا تو چلے جانا ہے، آج نہیں تے کل زندگی دا تے پتہ کوئی نہیں، مگر ایک بات یاد رکھنا، اپنے دل اندر بات بٹھا لو کہ آج تسی عام جلسے چ نہیں بیٹھے، بلکہ میں تانوں مبارک بات پیش کرنا ہے کہ تسی اس جلسے چاہے بیٹھے ہو جدے تو بعد تاڑی نیکی ودنی ہے، کٹنی نہیں گیا۔ کئی جلسے ایسے ہوندے نے جدی وجہ تو بندیاں پھنس جانا ہے۔ آج جلے جلسے دی وجہ تو کسی نہیں پھنسنا، میں لکھ کے دے سکتا ہے۔ بعض جلسے ایسے ہوندے نے جتھے مولوی واز کردا ہے، وہ تے انج دے مسئلے ہوندے نے کہ بندیاں نو عمل کرنا ضروری ہو جاندہ ہے۔ کہ مثال دے طور تے انہیں اپنی مسئلے تقریر چ کیا ہوئے کہ جڑا بندہ بغیر عذر تو محلے دار دا جنازہ چھڑدا ہے، وہ دی کی سزا ہے؟ اگر انہیں اتے عمل نہیں کیتا تے قیامت نو عذر نہیں پیش کر سکدا کہ اللہ میں نو پتہ نہیں سی، اللہ کہن گیا اور جلسے چ گیا سا، مولوی نے سنایا سی، تو سنیا سی، تیرے کان سن دے سی، مولا سنے تے ہون کی عذر پیش کرنا۔ مگر آج جلا جلسہ تسی لکھ لو جڑا آکے کھالی بہ کے چلے گیا، مسجد افتتاح شامل ہو گیا، قیامت تک اس نیکی دا حقدار بن گیا ہے۔ ہاتھ کھڑے کر کے کہو انشاءاللہ۔ جڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے، بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے۔ اللہ جڑے بیٹھے نے انہوں نے مدینے دا مہمان بنا دو۔ اللہ مکہ مدینے دی زیارت کرا حضرت۔ جڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے، بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے۔ سنے آئے مدینے تے
جدوں دوروں نظر پیندی میں حج تو واپس آیا تے میں تے لفظ کہاں گا ویکھے آئے مدینے تے جدوں دوروں نظر پیندی جی کردائے ہو جائے قربان مدینے تو بھئی تھوڑی جی آواز کھولنی امجد صاحب ماشاءاللہ فروقی صاحب جنہیں دوست احباب بیٹھے سنے آئے مدینے تے جدوں دور نظر پیندی جی کردائے ہو جائے قربان مدینے تو جی کردائے ہو جائے قربان مدینے تو اللہ جنہیں بیٹھے نے مکہ مدینے دی حاضری نصیب فرما جڑے والے مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں احمد مجتبہ محمد مصطفیٰ نمانے والوں میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں میرے مبرے صادق نبی نل محبت دا اظہار لے کے بیٹھنے والوں مسلمانوں احمد مجتبہ محمد مصطفیٰ نمانے والوں میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں عرض کرنا چاہ رہے ہیں بزرگ عالم دین مولانا اسماعیل مجاہد صاحب بھی آئے نے وہ بھی سٹیج تے آجن اللہ انہوں دی بزرگی چے برکت فرمائے مرالی آلے تو آئے نے جننے دوست احباب ذرا سنیا جے عرض کرنا چاہ رہے ہیں میریاں پہنا جتنے دوست احباب مسجد ابتداء دے اندر آئے نے سب دانا اللہ قبول فرمائے عرض کرنا مسجدہ بنائیاں کس واسطے جاندیاں نے المالوں البنون زینت الحیات الدنیا والباقیات صالحان اللہ پاک دا قرآن اندائے اے مال بھی دنیا دی زینت ہے کنا جی مال تھوڑے جی کام باز ایک ڈبل نہ ہوئے مال بھی دنیا دی زینت ہے اولاد بھائی بیٹھ جائے پلیز کوئی میرا چاند ادھر آ کوئی انتظامیہ ادھر آ کے بیٹھ تقریر سن میرا چاند بیٹھ جاتے تھوڑی دیر میرے کو ٹائم ہے اللہ پاک دا قرآن کے کہندہ المالوں البنون اے مال بھی دنیا دی زینت ہے اولاد بھی دنیا دی زینت ہے آج مسجدہ بنان واسطے میرا میں پیسے بھی لوگاں کو لے لینا ہے مسجد بنان واسطے کلین بھی لے لینا ہے لوگ آندے نے مسجد بنان لی چھت پوا لو سریا لے لو بجری لے لو مولوی جی کی چاہی دا چھتاں پوا لو اللہ جاندہ ہے مسجد دیاں ٹوٹیاں لوا لو بیسن لوا لو سنک لے لو جناب مسجد واسطے پینٹ لے لو سباں لے لو ہائے مسلمانوں اے مسجداں تے خالی کچیاں بھی بڑیاں سونیاں سی مسجداں تے خالی تھڑے والیاں بھی بڑیاں سونیاں سی پر مسجد بنان دا مقصد کی ہے کہ قیامت تک لوگ اللہ تو ڈرن والے بن جن مسجد بنان دا مقصد کی ہے کہ اللہ تو ڈرن والے بن جن آج مسجداں بڑیاں نے اللہ تو ڈرن والے تھوڑے نے تے اللہ تو ڈرن والے انو اللہ انعام بہتے دیتے نے مینوں تینوں ایک جنت ہے تے جڑا ہر کام کرن تو پہلے آکھیں میرا اللہ مینوں ویکھ رہا ہے مینوں ڈر ہے کہ تے اللہ پھڑ نہ لائے او دے لئی اللہ دا قرآن آندا ہے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ اللہ پاک دا قرآن آندا ہے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ کہ میں انہاں واسطے دو جنتاں تیار کیتیاں جڑے میرے تو ڈر دے نے حضرت امام احمد ابن حنبل 10 لاکھ حدیث رسول دے حافظ نے میں چاہنا ہے اج دس کے جاواں کہ مسجد بنائی کیوں جاندی ہے مسجد تعمیر کیوں کیتی جاندی ہے ایتھے انسان دا ایمان کس طرح دا بندا ہے آج مسجداں گجراں والے چ بہت ملن گیاں او دے نمازی اللہ تو ڈرن والے نہیں ملن گے مسجد چ بیٹھ کے چگلی کرن گے مسجد تو بیٹھ کے بندیاں تو ڈرن گے مسجد چ بیٹھ کے بندیاں تو ڈرن گے مسجد چ بیٹھ کے بندیاں تو توجہ لین گے مسجد چ بیٹھ کے بندیاں دیاں بختوئیاں کرن گے پر اللہ دا ڈر کدے دل اندر سنیا جے وقت دا امام ہے 10 لاکھ حدیث رسول دا حافظ امام ہے بیٹا چھوڑو موبائل تے توجہ نال تقریر سن یار اللہ دا واسطہ ہی میں پھر تیری کلاس لاؤنا ذرا 2 منٹ بعد میں تینوں سمجھاواں گا کیویں تو تقریر سننی ہے حضرت امام احمد ابن حنبل وقت دے امام نے سنیا جے 10 لاکھ حدیث رسول دا حافظ امام ہے تے سنیا جے امام صاحب نو ایک بی بی چھج چ سوتر دیاں آٹیاں پائیاں سوتر کتیا ہے تے بی بی سر تے رکھی آوندی ہے تے امام صاحب حدیث پڑھا رہے نے آندی وے پوتے احمد مینوں مسئلہ دسنا سوتر
सूतर कत दिए मैं दस के वेचां आ दिन दा कत्या रात दा कत्या इमाम अहमद दियां अखां डुलियां जिवें सावन दियां बदलियां वसदियां ने शिगिरद भी रो रहे ने इमाम साहब भी रो रहे ने आंदी वे पुत तेनू मसला पुछया ते तू रोंदा पिया है आंदे बीबी अज इलम उथों लभ्या है जिथों किसी नू इलम कदी नहीं लभ्या मैं किताबां पढ़ियां ने पर अज तक इन्ना दिल नहीं डरिया जिन्ना तेरी गल ने डराया नी बीबी दस दुनिया च केड़ी शै आ ए दिन दे कत्ते ते रात दे कत्ते च कोई फर्क हुंदा है आंदी वे पुत्र बड़ा फर्क है रात दीवे दी रोशनी च सूतर कादी है ते गन्ना रह जांदियां सफाई नहीं आउंदी ते सवेरे सूरज दी रोशनी च कतदी है एदियां गंडा नहीं आउंदियां ते सूतर सफाई वाला है इमाम अहमद दियां अखां डुल पईयां नी अम्मा तेनू केड़ी गल ने मेरे तक ले आंदा है आंदी वे पुत मैनू राती डर नहीं नींद नहीं पैंदी किते अल्लाह क़यामत नू पुछ ना लै तू पुछया क्यों नहीं सी रानी रानियां दे अंदर तू मंडी च दस्या क्यों नहीं सी आ दिन दा कत्या रात दा कत्या है आंदी वे पुत्र मैनू ते नींद नहीं पैंदी और बिजली डायरेक्ट बालने वाला कदी आलमे दीन नू पुछया ही चोरी बिजली करांगा पानी पीवांगा गुसल करांगा वुजू करांगा मेरी नमाज भी कबूल के नहीं मेरी तहज्जुद भी कबूल के नहीं मेरा जनाजा भी कबूल के नहीं ओए सुनियादारो अपने हराम दे रिश्ते इकट्ठे करके भरावां दा हक खाण वाले कदी मस्जिद जाके पुछया है कि मौलवी जी दसो किते मेरी 6 कनालां च भरा दी कनार अली है किते मेरी 6 कनालां दी कमाई हराम ते नहीं होगी ये मस्जिदां इस वास्ते बनियां ने कदी पुछया ही मैं फलाने बंदे को 1000 दा पान लैन गया उन्हें मैनू 1100 दे दिता सी 100 वध आ गया मैं वापस नहीं किया मेरा मामला की बनेगा मौलवी जी फलाने बंदे ने एक गल कही सी मैं 3 कोलों ला के अगले नू दसियां वो 3 गल्लां दा मैनू जवाब देना पैगा कि नहीं देना पैगा फलाने बंदे दे बारे मैं जानदा भी नहीं सा ना उहदे नाल मैं सबर कीता ना उहदे नाल रिश्तेदारी कीती ना कारोबार कीता मैं उहदे बारे राय कायम कर दी लोकां च दसिया फलाना गंदा भी है फलाना चवल भी है ते कदी पुछया ही नहीं कि मेरे बारे अल्लाह दा कानून की है ए बीबी ना MA पास ना BA पास ना प्राइमरी पास ना मिडल पास पिंड दी बद्दू औरत है सूत्र कत दी है ते आन के आंदी वे पोते आमद मैनू मसला दसना मैं दस के वेचां कि दिन दा कत्या रात दा कत्या है किते अल्लाह क़यामत नू पुछ ना लवे आंदी दुनिया दे ते वे पुत मैनू 10 ईमान साहबां दे बीबी 10 के वेचिया कर अल्लाह पाक लोकां नू एक जन्नत देणगे तेनू 2-2 जन्नतां देणगे आंदी वे पुत्र रात दे कत्ते दे दिन दे कत्ते च बड़ा फर्क हुंदा है इमाम साहब दियां अखां डुल पईयां आंदे ने ओ इलम ते मैनू किताबां चों नहीं लब्भा जेड़ा तेरा लब्भा है अज दुनिया च पढ़े लिखे नमाजी हाजी आलमकारी गरीबां यतीमां दा हक खान लग्या नहीं पुछदे मस्जिद दे ना कोई बे औलाद जगह ला दे कदी मौलवी नू शैत नहीं हुई कि उन्होंने कहा है कि शरीयत कहती है तू सारी जगह मस्जिद दे ना नहीं ला सकदा तू ला वारस नहीं तेरे वारस ने तेरी औलाद नहीं ते ना जी तेरी भैणां वारस है तेरे भरा वारस ने वो तेनू नप्पणगे तेनू हस्पताल ले जाणगे तेरा इलाज कराणगे लिहाजा तू सिर्फ अपना हिस्सा मस्जिद दे ना ला सकदा है बाकी तेरे वारसां दा है आज पाकिस्तान की कितनी मस्जिदें दिखा सकता हूँ जिन्हां बे औलादा ने मस्जिदां दे नाम मकान लाए हुए ने मस्जिदां दे नाम जमीनां लाइयां मस्जिदां दे नाम दुकानां लाइयां उन्हां दे वारस एक मुस्तफा दे कोल आया आन के कहंदा या सैयदी या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम सोनिया मैं सारा कुछ इस्लाम नू वक्फ करना चाहना मेरे नबी फरमांदे ने तेरी औलाद सोनिया नहीं फरमाया तेरे वारस सोनिया है आप फरमांदे ने वारसां नू फकीर करके मरना ही तू सारी जायदाद मस्जिद दे नाम लाते इस्लाम दे नाम लाते उन्हां दा कौन वारस बनेगा वो तेरे नबी मरन दे वारस ने तेरे नप्पन दे वारस ने तेरे खर्चे दे वारस ने तेनू हस्पताल ले जाणगे तेनू मरे नू दफन करनगे तेरे परौणे सामणगे लिहाजा उन्हां दा हिस्सा विच तू अपना हिस्सा सिर्फ वक्फ कर सकदा बाकी नहीं कर सकदा आज कितने मुसलमान बैठे जरा सोचिए हजारों मस्जिदों की मैं मकान दिखा सकता हूँ बे औलादों ने मस्जिदों के नाम मकान लगा दिए मौलवियों ने चुप करके लवा ले जी जिन्नी फैंटी मौलवियों नू पैनी क़यामत नू किसे नू नहीं पैनी कि वो ते अनपढ़ जाहल सी तुसी पढ़े लिखे हो के लोकां नू ए नहीं सी कहंदे कि अल्लाह तो डरो जिन्ना डराना सी खुद नहीं डरदे जिन्ना डराना सी खुद नहीं डरदे जिन्ना डराना
سی خود نہیں ڈر دے امام احمد 10 لاکھ حدیث رسول دا حافظ تے اکھاں چوں سنے آندے بی بی اللہ تو ڈر کے میرے کول پوچھنا ہی لوکاں نوں ایک جنت ملے گی تے تینوں دو جنتاں ملن گیاں آج کتنے بیٹھے جے اپنا کردار سوچیے نا سوچیے ذرا دھیان نال اپنے اندر جھانکیے کہ ساڈا کردار کیسا ہے دنیا چ اللہ تو ڈرن والیاں دا کردار کیسا ہے سنیے ذرا دھیان سے کنا لوگاں دا ایمان ہے حضرت عمر بن عبدالعزیز 3 بر اعظم دا حکمران ہے ترکی استنبول تو لے کے گجرانوالہ لاہور شیخو پورا ایتھوں تک عمر بن عبدالعزیز دی حکومت ہے 99 ہجری چ حکمران بنے ہیں 101 ہجری چ فوت ہو گیا ہے 2.5 سال حکومت ہے 30 مہینے آؤ جدا دادا سورا بادشاہ جدا نبی سسر بادشاہ جدے 4 سالے بادشاہ 7واں آپ بادشاہ 3 بر اعظم دا حکمران ہے ایک دن بیوی کہندی ہے کرما والے آؤ مینوں چاہی دینے پیسے تیرے بچیاں دے کپڑے بنانے نے کہندا میرے کول پیسے نہیں کہندی ہے 1 مہینے دی تنخواہ ایڈوانس لے کے آؤ کہندے نے ٹھیک ہے وزیر خزانہ مینوں ایک کہا بھی مہینے دی تنخواہ ایڈوانس دے میں اپنے بچیاں دے کپڑے بنانے نے وزیر خزانہ کہندا لے لو پر مینوں لکھ کے دو 1 مہینہ تسی زندہ رہو گے کہندے نہیں میں لکھ کے نہیں دے سکدا پتہ نہیں زندگی دی سویرے ہی ڈور ٹوٹ جانی ہے کہندے جے تسی لکھ کے نہیں دے سکدے تے میں تنخواہ نہیں دے سکدا اپنی بیوی نوں کہندے نے انہاں پیسے دی گزارا کر میں 1 مہینے دی تنخواہ ایڈوانس نہیں لیا کے دے سکدا تو بینکاں کولوں قرضے لے کے پتر پالدا پیا ہے تو قرضے لے کے کوٹھیاں بنا رہے ہیں تو قرضے لے کے فیکٹریاں چلا رہے ہیں اج مریا پتہ نہیں تیرے بچیاں ادا کرنے کے نہیں تیری بیوی ادا کرنے کے نہیں تیرے پترا ادا کرنے کے نہیں سامان 100 برس کا اکٹھا کرنے والوں تمہیں پل کے خبر نہیں میں تمہیں سوال کرنا چاہتا ہوں آج یہ سوچے مسجد کے افتتاح کے موقع پہ گفتگو ہے حضرت عمر بن عبدالعزیز کون ہے جنہیں اپنی حکومت سے چڑیاں تے پرندیاں نو دانے کھوائے یہ کون عمر بن عبدالعزیز ہے جنہیں غیر مسلم دا قرضہ اتاریا یہ کون عمر بن عبدالعزیز ہے جنہیں اپنے دا قرضہ اتاریا یہ کون عمر بن عبدالعزیز ہے جدے دور چ شیر دی جرت نہیں بکری تے پنجا چک جائے یہ کون ہے جدے دور چ زکات لین والا کوئی نہیں یہ کون ہے جدے دور چ زکات لین والا کوئی نہیں یہ کون ہے جدے دور چ شیر بھیڑیا بکری تے حملہ نہیں کردا آج دنیا پانی تو چلے قوم نے زہر دے دیتا چنگے بندیاں نو کون چنگا کہندا ہے زہر دے دیتا عمر بن عبدالعزیز نو جڑا گھر بیمار پہنے کپڑے میلے نے تے مسلمہ بن عبد الملک تے فاطمہ بنت عبد الملک اے بادشاہ دی بیٹی ہے بادشاہ دا بیٹا ہے اے دا سالہ پتہ لین واسطے گھر آیا ہے تے آن کے کہن لگا میری بہن تو میرے بہنوئی نو کپڑے چنگے پوا دے بادشاہ پتہ لین آ رہے نے تے عمر بن عبدالعزیز نو تو کپڑے بھی چنگے نہیں پوائے تے کہندی اچھا ویر کل پواواں گی کل پھر آئے تے کپڑے ہوئی نے تے کہندی میں تینوں جھڑکیا بہن تینوں میں کہا سی کپڑے بدلنے تے بہن دیاں چیخاں ستے اسمان چیر کے لنگ گئیاں تے ویر دے کلیجہ نہ لگ کے آندی ویرا کی پوچھدا ہے عمر بن عبدالعزیز دا ایک کوئی سوٹ ہے وہی تو لیندا تے وہی پہن لیندا سی تے میں انہاں نوں کئی وارا کہا سی کہ ایک سوٹ ہی بنا لو تے کہندے مینوں ڈر ہوندا ہے کہ تے قیامت نوں کوئی ننگا کھڑا ہو کے نہ کہہ دے اللہ میں دنیا چ دی حکومت چ برہنا سا اے دے کول 2 کپڑے سی 2 جوڑ سی انہیں مینوں نہیں پہنایا تے میں ننگا رہا ہے لہذا مینوں ڈر ہوندا ہے میں سوٹ ہی ایک رکھیا ہے ایسی اللہ تو ڈرن والے لوگ سی انہاں لوگاں دا کردار اچھا انہاں لوگاں دا ایمان اچھا سی مسجد بنانے دا مقصد ہے ایسے ایمان والے مسجد چ پیدا ہون ایسے اسلام والے مسجد چ پیدا ہون عمر بن عبدالعزیز نے ویرا اکھاں میٹن لگا تے پتر کول بیٹھا ہے سنیے ذرا دھیان سے ہمارے ملک میں تو حکمران ملک لٹ کے کھا گئے مگر کوئی پوچھن دسن والا نہیں عمر بن عبدالعزیز اللہ تو ڈرنے والا ہے اج دنیا پانی تو جا رہا ہے تے داڑھی دا رنگ سفید ہویا پیا امام زین العابدین دے شاگرداں چوں نے حسین دے آخری پتر امام زین العابدین دے شاگرداں چوں امام حسن بصری بھی اے دے کلاس پہ لو امام زہری بھی اے دے کلاس پہ لو امام زین العابدین دے شاگرداں دے وچوں عمر بن عبدالعزیز تے کہن کی لگے نے سنیے جب دنیا تو جان لگے تے پتر نو کہندے نے بیٹا بات سنو جی بابا حکم ہوئے کہندے نے پتر اج دنیا فانی تو جان دا ٹائم آ گیا ہے تے پتہ نہیں ساگ کدوں مک جانے نے تے میری ایک نصیحت یاد رکھنی ہے بابا حکم ہوئے بیٹا حکمران دا ہے تے پتر نو باپ کی کہہ رہا ہے پترا جدوں میں مراں فلانے بندہ میں قرضہ دینا
تے میرا قرضہ اتار دی. لوگاں دے قرضے اتارن والا ہے, ایمنسٹی سکیم دینے والا ہے. سنیے سنیے گجراں والا کے بھاسیو, لوگاں دے قرضے اتارن والا ہے, غیر مسلم دے قرضے اتارن والا ہے, مسلمان دے قرضے اتارن والا ہے. تے خود قرضیو کہ دنیا تو جان لگے اپنے پتر نو آندا ہے فلانے دا قرضہ اتار دیں میں دینا ہے. تے بیٹے دیاں کھنڈول پئیاں آندے بابا میں قرضہ کتھوں اتارنا ہے, میرے کول تے نویں کفن جوگے پیسے بھی موجود نہیں گے. تے اپنے پتر نو کہن لگا پتر اینا پرانیاں چدراں چی بادشاہ باپ نو نپ دئی, کفن نواں ہوئے تے تاں کی ہے, کفن پرانا ہوئے تے تاں کی گل تے عملہ نال مکنی. اپنی قبروں کو پکا بنانے والوں, اپنی قبروں پہ ٹیلے لگوانے والوں, اپنی قبروں پہ پتھر لگوانے والوں, اپنی قبروں پہ ایسی لگوانے والوں, قبروں پہ نبی عرق گلاب سے غسل دینے والوں, یہ باہر سے خوبصورت قبریں بنانے کا کیا پیدا اگر اندر ہی آگ بلتی ہوئی, اگر اندر ہی آگ جلتی ہوئی. اس لیے تو کہا کرتا ہوں جگہ جی لگانے کی دنیا نہیں ہے, یہ عبرت کے جہاں ہے تماشا نہیں ہے. جگہ جی لگانے کی دنیا نہیں ہے, یہ عبرت کی جہاں ہے تماشا نہیں ہے. مکی ہاں گہلا مکہ کیسے کیسے زمین کھا گئی آسماں کیسے کیسے, مٹے نامیاں کے نشاں کیسے کیسے, مٹے نامیاں کے نشاں کیسے کیسے, مل کے پیار سے مٹے نامیاں کے. یہ ننو گرائے کا علاقہ ہے, کون نہیں جانتا آج کہاں لیٹے ہیں. مٹھے نامیاں کے نشاں کیسے کیسے زمین کھا گئی آسماں کیسے کیسے. جگہ جی لگانے کی دنیا نہیں ہے, یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے. یہ لاہور میں گزر کے آیا ہوں, مقبرہ جہانگیر, شالہ مہار باغداد, نبی استاد شاہی مسجد, چار مینار مقبرہ جہانگیر. مینار ڈگ دے پینے ٹیلاں ڈگ رہی ہیں, بوت بنگلہ ہے وچوں خوف اندہ گھاؤ گیا ہے, گھا سگی پڑی ہے وچ بادشاہ لیٹے آئے تے گزرن والے گزر رہے نہیں. رنگ روڈ تو مقبرہ جہانگیر نظر آندہ ہے. یہ پیغام ہے وقت دا بادشاہ مقبرہ جہانگیر, جہانگیر بادشاہ لیٹے آئے, مگر مٹے نامیوں کے نشاں کیسے کیسے زمین کھا گئی آسماں کیسے. یہ نبی قریب سے گزرے کاموں کی, وہاں میرے سسرال ہیں, اس کے پاس رانا شمشاد کا گھر ہے, وہ جٹی روڈ کے اوپر ہے. اب دیواریں بچ چکی ہیں, گھر تقسیم ہو گیا ہے, مگر وہ وائٹ ہاؤس خوبصورت محل سڑک سے نظر آتا ہے. مگر چودھری صاحب قبروں میں مٹے نامیوں کے نشاں کیسے کیسے زمین کھا گئی آسماں کیسے کیسے. جگہ جی لگانے کی دنیا نہیں ہے, یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے. تو کیا بن گیا ہے, تو کیا بن جائے, تو سب بن کے بھی تو کچھ بن نہ پائے. مٹے نامیوں کی. فیصل آباد میں ایک میرا بہت بڑا مریض لیاسا چونٹیا تھا, بہت سنتا تھا مجھے, بہت بڑا جناب اس دور کا نام تھا. جہاز میں جاتا تھا بے نظیر نہیں, اس کے لیے جہاز رکوا دیا, اس کو چھریاں لگی جہاز میں. مگر میرے نبی سنیے آخری انٹرویو میں کہتا ہے میں مدنی صاحب کو سنتا ہوں, مگر میں ان کے لفظ کے بارے میں بھی یہی کہوں گا. تو گوجرا فیصل آباد اس کے نام سے واقف ہے. لیاسا چونٹیا ہر جوان بزرگ جانتا ہے, مگر میں ان کے بارے بھی کہوں گا. مٹے نامیوں کے نشاں کے
کیسے کیسے زمین کھا گئی اور سما کیسے کیسے. یہ گجرانوالہ میں یوسف بلوان کا نام تھا. یوسف پہلوان پورے گجرانوالے میں مستوں کے لیے کتنی قربانیاں دی, اللہ کے گھر بنوائے. مگر میں سبھی کو پیغام دیتا ہوں, مٹے نا میاں کے نشان کیسے کیسے. ذوالفقار علی بھٹو کی زمین میں 7 ریلوے اسٹیشن, گاڑی چلتی ہے 7 ریلوے اسٹیشن پار کرتی ہے. ایک ریلوے اسٹیشن سے کلومیٹر کتنے کا فاصلہ ہے, پھر دوسرا ریلوے اسٹیشن, پھر تیسرا ریلوے اسٹیشن. وہاں گڑی خدا بخش میں بین جلیل بھٹو, وہاں جی فاطمہ بھٹو, ذوالفقار بھٹو, نصرت بھٹو, ذوالفقار علی بھٹو, پورا خاندان گڑی خدا بخش میں لیٹا ہے. مگر لفظ یہی ہے, مٹے نا میاں کے نشان کیسے کیسے زمین کھا گئی اور سما کیسے کیسے. جگہ جی لگانے کی دنیا نہیں ہے, یہ عبرت کی جا ہے تماشا. پورا خاندان لیٹا ہے. آج اتنے مسلمان یہاں بیٹھے, آپ کے بڑے بھائی عزیز رشتہ دار قبروں میں چلے گئے. اور میں جہاں جملہ کہوں گا, ویراں تو وچڑنے کیا ہوندا کیا ہوندی ماج برا دی, جا جانے بین اکبر دی, جا جانے بین حسین دی. کتنے مسلمان یہ احمد مجتبیٰ محمد مصطفیٰ نو ماننے والوں, نبیاں دے سردار دا کلمہ پڑھنے والے ہو, بڑے توجہ نہ تجھے گفتگو سن رہے جے تے ممی ایک ایک گل سمجھا رہے ہیں. اپنا ایمان بنائیے, کس طرح دا ایمان ہونا چاہیے. مسجد چ نمازیاں ڈرن والے اللہ تو کنے کو رہ گئے نہیں. آج اس جگہ پہ مسجد بن جائے گی, قیامت تک آپ کو اس کا اجر ملے گا. آپ اس کے افتتاح میں آئے ہیں, وہ دین اب اللہ تنوی آبی ہاری واسطے آئے جے. ہر لفظ سننے والا ہے, ایک مسئلے وچ اگر تسی 1 روپیہ بھی ملاتا تے قیامت تک 1 روپیہ نجات واسطے کافی ہے. اگر کسی نے 5 روپے مگائے تے وہ بھی نجات واسطے کافی, اگر کسی نے 1000 ملایا تو بھی نجات واسطے کافی. مگر اے موجودہ نہیں پتہ چلنا, اللہ پاک غیب چ جدوں مدد کرے گا تے قیامت نو دکھائے گا. اور جڑی مسجد ایک مسلح بنایا سی, قیامت تک میں تیری نجات دا ذریعہ بنایا تے سما کرتا ہے. تے لفظ سنیا جے دھیان دے نال, انہاں لوگاں نو آخرت یاد ہوئے, انہاں دا کردار کیسا ہے. خالی مسجد بنانا کمال نہیں, مسجد چ نماز پڑھنا کمال. پھر اس تو وڈا کمال ہے کہ نماز پڑھنے والا اللہ تو ڈرنے والا ہوئے. بولو اللہ تو. خالی نمازی بننا کوئی کمال نہیں. نافق بڑیاں بڑیاں لمبیاں نمازاں پڑھتے سے, مگر ان کے دل میں اللہ کا ڈر نہیں تھا. وہ اسلام کو حق نہیں مانتے تھے, صرف مجبوری سے مدینے میں رہنے کے لیے, لوگوں کی نظر میں حضرت صاحب عزت پانے کے لیے وہ لمبی لمبی نمازیں پڑھتے تھے. مگر آپ سنیے, جب تک ہمارے عمل سے اللہ سے ڈرنے کا اظہار نہیں ہوگا بات نہیں بنے گی. ادھر کتنے مسلمان بیٹھے ہیں جو وکیل کو کہتے ہیں آج پیشی لے دے, کیوں جی میں بیمار ہوں, حالانکہ بیمار ہوتا نہیں ہے. وکیل اس کی جگہ پہ جھوٹ بولتا عدالت میں, اور پھر گالی جج کو پڑتی ہے کہ جی جج فیصلہ نہیں کرتا. جب ہم خود بے ایمان ہو جائیں تو جج فیصلہ کیسے کرے گا, جب ہم خود اللہ سے نہیں ڈرنے والے. ایک بندہ بھیجے بچوں کو چپ کرواؤ ذرا, ایک بندہ جائے انتظامیہ. جڑے والے عرض کرنا چاہ رہا, میں بہت پیارا پوائنٹ جتنے دوست ہے باپ دے سامنے پیش کیتا ہے. اپنا ایمان بناؤ ذرا, دھیان میرے وال. کنے بجے اذان ہوندی ہے؟ جدو امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں تسی توجہ نال بات سن دے جاؤ. میں کتھوں جمعہ پڑھایا, سفر کیتا, تاڑے کل پہنچے آئی, پھر سیال کوٹ دا سفر کرنا ہی, دن رات میں سفر چ رہنا ہی. میں چاہنا کہ گالا سمجھاواں کہ مسجد بنانے دا مقصد کیا ہے. سنیے ذرا دھیان سے, آج ساڈا کردار تے اللہ والیاں دا ایمان کیسا ہے. حضرت جناب سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ, میں کتنے واقعات سنا رہا, میں چاہنا ہے کہ گل سمجھاندا جاواں.
جاواں۔ حضرت سلمان فارسی کون ہے؟ حضرت عمر نے گورنر بنا کے ایران بھیج دیتے نے، 3 سال گورنر رہنے۔ ایک دن جناب حضرت عمر دے کول آئے نے، آن کے ویکھیا عمر استقبال اگے واسطے ودے نے کہ میرا گورنر آیا ہے۔ جناب سلمان سلام جی بہت بوڑھے صحابی نے، سنیے دھیان نہ، حضرت جناب سلمان فارسی بوڑھے صحابی ہیں تے سب سے بوڑھا صحابی حضرت سلمان فارسی ہے تے بیرا سامنے کھڑے نے تے نبی پاک صحابی دا مشورہ بھی مان دے سی۔ اے صحابی دا مشورہ بھی دسو بھی کتنا عظیم انسان ہوئے گا جدا مشورہ مصطفیٰ نے منیا ہے۔ حضرت جناب سلمان فارسی موت تے کنا یقین رکھ دے سی، اللہ تے کنا یقین رکھ دے۔ سنیا جے اپنے عمر دے سامنے کھڑے نے تے کہندے نے سلمان اینے سال گورنر رہ کے آیا تے کی لے کے آیا ہی؟ کہندے نے حضرت چھڈو اللہ دا معاملہ ہے تے تسی کیوں یہ گل بندیاں چ پوچھ رہے؟ کہندے نہیں ساری رایا کھڑی ہے، مینوں جواب چاہیدا ہے۔ دسو بھی استقبال واسطے لوگ آئے ہون تے انہاں دے سامنے پوچھئے کہ تسی کی لے کے آئے ہو؟ اے گورنر سی، یہ پاکستان کا گورنر نہیں، یہ پنجاب یہ سندھ کا گورنر نہیں، یہ گورنر ایران کا ہے تے عمر دے دور دا گورنر ہے۔ تے کہندے نے صحابی رسول ہے، مصطفیٰ نو دیکھنے والا ہے۔ ولی من خاف مقام ربی ہی جنتان، اللہ تو ڈرنے زندگی گزارنے والا ہے، اللہ تو ایمان رکھنے والا۔ وخافونی ان کنتم مومنین، اللہ تو ڈرنے والا ہے، ذرا اللہ کو سننے والا ہے۔ کی کہندے نے آندے نے عمر مینوں پوچھیا کی لے کے آیا ہے؟ کہندے جناب میں 3 سالاں چ ایک لکڑی دا پیالہ لے کے گیا سا، ایدے چ رات نو پانی چ سکیاں روٹیاں پیواں دینا سا، صبح اٹھ کے کھا لینا سا۔ کہندے نے جناب تسی شوربے نال سالن نال روٹی کھانی سی، تو گورنر ہے، تیرا حق بندا ہے، تو افسر ہے، تو گورنر ہے تے روٹی سالن نہ کھاندا۔ حضرت جناب سلمان دیاں اکھاں ڈول پیاں۔ کہندے نے سلمان کیوں رویا؟ کہندے نے مینوں ڈر آندا سی کتے میری رایا چوں کوئی بھکھا بندہ کھڑا ہو کے نہ کہہ دے کہ ساڈا گورنر شوربے نال گوشت نہ روٹیاں کھاندا سی تے مینوں سکی بھی نہیں لبھی، اس واسطے میں رات دیاں سکیاں روٹیاں پانی چ پیو کے کھانا کتے اللہ قیامت دے دن مینوں پکڑ نہ لوے۔ آج کتنے بیٹھے پرا 3 پنا دی کوٹھیاں پائیاں نے، پہن دے گھر چ چھت چوندی پئی ہے۔ آج کتنے مسلمان وچ بیٹھے نے اپنے گھر چ کروڑ روپیہ بینک چ پیا ہے تے پرا دے بچے لوکاں دے گھر کام کردے پئے۔ ایک دکھاؤ کتنے مسلمان جڑے اپنے یاراں نو 10-10 ہزار دیاں کڑائیاں کھوانے والو، یاراں نو 10-10 ہزار روپیہ جنیاں تے لٹانے والو، لاکھ لاکھ روپیے دا ہار پانے والو۔ اج تیرے پرا دے یتیم بچے رول گئے، مینوں دس تینوں موت یاد ہے، قبر یاد ہے، تو منا بھی کنے بیٹھے ذرا سوچ کے دس اپنے پرا دے یتیم بچیاں نو، اپنے پرا دے یتیم بچیاں نو اپنے بیٹے دے برابر سوٹ لے کے دیتا ہے، اپنے بیٹے دے برابر جتی لے کے دیتی ہے، اپنے بیٹے دے برابر کپڑے لے کے دیتے ہوں۔ میں شعر پڑھاں گا پھر تانوں سمجھ آئے گا۔ روندے آں ویک شریک وی بوئے ٹو لیندے، بن ماواں دے کامی ٹکڑے کھو لیندے، اپنیاں ماواں والی تھا کوئی لیندا نہیں، اتلے منو تے ہر کوئی پترا کہہ لیندے، پھٹے پرانے کپڑے تن تے ہنڈوندے نے، بھکھیاں رہ کے لوکو پتر جوندے نے۔ اوے اپنے گھراں چ چپسا لگانے والو، سلک کرانے والو، کوٹھیاں بنانے والو، اوے پرا دے بچے رل گئے یتیم بن کے، پین دے بچے رل گئے یتیم بن کے۔ اوے مستوں میناروں پہ لاکھوں کروڑوں خرچ کرنے والو، بتاؤ اسی مسجد کے امام کے بچے رل گئے، اسی مسجد کے امام کو عمرہ نصیب نہیں، وہ مسجد کے مینار پہ 5 کروڑ لگانے والو، اسی مسجد کے امام کی بیٹیوں کا رشتہ کبھی کسی نے پوچھا نہیں، کیونکہ وہ نیک بھی ہے، نمازی بھی ہے، امام بھی ہے، خطیب بھی ہے، قاری بھی ہے، مفسر بھی ہے، مصنف بھی ہے، ساری کتابوں لکھنے والا بھی ہے، پوری مسجد میں نیک بھی ہے، مگر اس کی بیٹی کا رشتہ کسی نمازی نے نہیں پوچھا، کیونکہ جرم ہے اس کا، وہ ایک حجرے میں رہتا ہے، ایک غریب سے مکان میں رہتا ہے، اس کا جرم یہ ہے وہ غریب ہے۔ اور دنیا کو امیری سمجھنے والا، یہ امیری تو دنیا میں تمہیں بڑے بڑے
खलीज लोगों के पास नजर आएगी, ये अमीरी तो बड़े बड़े बादशाहों के पास नजर आएगी, मगर इज्जत तुम्हें किसी के पास नजर नहीं आएगी। अगर इज्जत अमाल में होता, अगर इज्जत इन कोठियों कारों में होता, आज अमीरों की कितनी बेटियां सड़कों पे टिकटॉक बनाती हैं, आज अमीरों की कितनी बेटियां फेसबुक पे आईडी बनाती हैं, आज अमीरों की नाम नहाद ये दुनिया में गैरतमंदों की बेटियां टिकटॉक पे नाच दिखाती हैं। और दुनियादारों, गरीब की बेटी का रिश्ता ना पूछने वालों, अमीर की बेटी नाचने वाली भी तुझे पसंद आ जाती क्योंकि उसके पास दौलत का रिश्ता है। अपने भाई की बेटी 5 टाइम नमाज पढ़ने वाली भी तुझे नजर नहीं आती क्योंकि उसके पास दौलत नहीं है। आज कितने बैठे अपने अपने गिरेबान में जंग के, हमने मस्जिदों से क्या सीखा है? उसी मस्जिद के इमाम की बेटी तहज्जुद गुजार होती है, मगर तहज्जुदगार नमाजी कहता है मेरे बेटे के लिए रिश्ता ढूंढो, कोई वापडा टाउन से, ये नादी सेटलर टाउन से, ये डीसी कॉलोनी से, कोई अमीर घर का रिश्ता ढूंढो। फिर जब वो आकर थप्पड़ मारती है ना, फिर इनको याद आता है मौलवी जी बहू अच्छी नहीं मिली। अगर दुनिया की दौलत से बहू अच्छी ढूंढोगे तो तुम्हें कहीं नहीं मिलेगी। आज कितने बैठे हैं जरा अपने अपने गिरेबान में जंग के, कितने परादियां बेटियां दे सिर चिट्टे हो गए सी, रिश्ते बाहरों लभदे, भैनां दियां धीयां दे सिर चिट्टे हो गए, रिश्ते बाहरों लभदे, सके भरा रोंदे ने। हर हमें सुकून चाहिए दौलत वाला। हज़रत जनाब सलमान सामने खड़े ने, सुनिया जे कहते सलमान की लैके आया? कहते जी लकड़ी का प्याला लैके गया सा, उहदे च सुकियां रोटियां प्यों के खा के आया। कहते बचा के की ले आंदा है? कहते जेड़े कुर्ते च गया। सुनिए